وسلم نے زمانے دے اندر اے بھی مسئلہ سمجھن عورت اگر خامد کی اجازت تو بغیر گھر تو باہر قدم رکھے حضور صحیح فرمائے جے تک واپس بل کے نہ آوے اللہ دے سارے فرشتے اس دے لعنت کرے دے رہے۔ مدینے شریف دے اندر ایک صحابی سفر دے ونجن لگے، حدیث پاکی جائے گھر والے نو فرمایا نے میں سفر دے ویندا پیاں گھر تو بغیر تے قدم نہیں رکھنا۔ ذرا نقشہ سمجھے سارے دوست، ساری ماما بہنا اور نال سنیں، اے جیری گھر والی ہے خامد سفر تے ویندا پیے منع کر گئی ہے گھر تو بغیر نہ ونجے، اے راندھی ہے اتلی منزل وچ اتے مکان بنایا ہے تے جڑا تلے مکان ہے اون تلے مکان وچ ایندا اماں تے ابا رہندے ہن۔ آپ شادی شدہ اتلی منزل وچ تے والدین تنوی منزل وچ، ایویں ڈبل منزلاں بڑی ہوئی ہونگیاں۔ اللہ دی شان خامد چلا گئی ہے۔ حدیث پاک کی چاہے کچھ دیوانا گزریاں، اس عورت نے پیغام بھیجا صلی اللہ علیہ وسلم دو حضرت تنوی مکانی تنوی منزلی میرا ابا بیمار ہے، میں کو شریعت دی اجازت ہے جو میں اپنے بیمار ابے دی بیمار پرسی کراواں۔ خامد منع کر گیا گھر تو بغیر نہ ونجے۔ حدیث شریف چاہے رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم فرمایا ان کٹھا ہکو مکان سمجھو چاہ اتلی منزل تے تنوی منزل۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا خامد منع کر گیا سیڑھی تو تلے لے کے تے کو اپنے بیمار والد نال ملاقات کرن دی اجازت نہیں شریعت وچ۔ تلے نہیں لاونا، ملاقات نہیں کرنی۔ اللہ دی قدرت حدیث پاک وچ ہے چند دیوانا گزریاں ابا فوت تھی گیا، آپ صلی اللہ علیہ وسلم دو سنیہ بھیجا حضرت ان کا ابا فوت تھی گیا، خامد جڑ واپس نہیں آیا، اجازت بہر نکلن دی نہیں دے گیا۔ ان فوت تھی والے ابے دا منہ دیکھن واسطے میں تلے لے سکدیاں کہ نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا جی میں بیمار ابے نال ملاقات کرنے دی اجازت نہیں، فوت تھی من دوبار فوت تھے ابے دا منہ دیکھن واسطے گھر تو بغیر قدم رکھن دی تے کوئی اجازت نہیں۔ ساریاں ماں بہنا آنکھا مننے دا سوال ہی پیدا نہیں ہوتا۔ حدیث پاک کی چاہیے نہیں تلے لفی ابے نو دفن کر دیتا گیا ہے۔ ہن سنو آپ صلی اللہ علیہ وسلم پیغام بھیجا، پہلے تو نہیں پیغام بھیجا حضرت میں بیمار ابے کو ملنا ماں جناب تو منہ دیکھا ماں ہوں حضور صلیہ پہ بھیجے دیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا وہ مسلمان بی بی گون کے صلیہ دے آؤ، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم دا تے شریعت پابندی کی دیئے خامد دا کھمن کے گھر تو بغیر نہیں نکلی، شریعت کھمنن دی وجہ تم خامدی فرما برداری کرن دی وجہ تم اللہ نے تیرے فوت تھی والے ابے دی مغفرت دے بخشش فرما چھوڑیے۔ حدیث باقی